سورت نور آیت نمبر 37 رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ تعالیٰ نے اپنے انہاں بندیاں دی خوبصورتی بیان فرمائی ہے، انہاں دی ہمت بیان فرمائی ہے کہ میرے پسندیدہ بندے کتنے سونے ہوئے میرے بندے نے رجال او بندے او مرد بندے نے فرمایا او نے مرد رجال مرد ہوندا ہے رجال جمع فرمایا مرد بندے لا تلہیہم تجارہ جنہاں نوں انہاں دا کاروبار انہاں دی جڑی تجارت ہے خرید و فروخت ولا بیع خرید و فروخت تجارت بزنس انہاں دے انہاں نوں غافل نہیں کرتے عن ذکر اللہ دے ذکر فرمایا مرد بندے نے ہو کہ نماز دا ٹائم ہو جائے فوراً مسجد وہ اللہ دا ذکر بھی کرتے نے عبادت بھی کرتے نے تے کاروبار بھی کرتے نے بزنس مین نے بڑے بڑے انہاں دے جڑا ہے وہ تجارتی معاملات نے اس کے باوجود کڈے مرد بندے نے وہ کام بھی سارا سنبھالیا ہوا انہاں دنیا دا کہ اذان دا ٹائم ہو جائے تو فوراً مسجد نماز دا ٹائم ہو جائے تو فوراً نماز پڑھتے اللہ تعالیٰ نے انہاں دی شان و عظمت بیان کی تھی انہوں نے مرد سدیا ہے کہ بڑے مرد بندے نے فرمایا انہوں غافل نہیں کر دی یہ تجارت یہ مال و دولت یہ دنیا دے کام انہاں دے اندر انہاں دی خواہشات نفس جڑی ہے وہ آخرت تو عبادت تو ذکر الہی تو دور نہیں کر رہی انہوں کتنے مرد نے ہو وَإِقَامِ الصَّلَاةِ نماز دے پابند نے ہو نماز دی اقامت تو انہاں دے کاروبار انہاں دے بزنس انہاں نو غافل نہیں کرتے وَإِيتَاءِ الزَّکَاۃ ایڈے مرد بندے نے کہ انہاں نو وہ بخیل نہیں ہوندے وہ زکاتاں بھی دیندے نے وہ کاروبار انہاں دا معیشت انہاں دی ہے روزگار ہے لیکن وہ زکات بھی ادا کرتے ہیں وہ مرد بندے کہ وہ بندہ بزدل ہے وہ کنڈ لگ گئی ہے وہ فیل ہو گیا ہے جڑا بندہ مال و دولت بڑا ہے لیکن وہ زکات نہیں کر سکیا اپنے بخیل بن جاتا ہے وہ آخر ہے اتنی زکات بن گئی مینوں دینی پاؤنی ہے اللہ تعالیٰ فرمایا وہ ناکام ہے اللہ انہاں نوں کی فرمایا کامیاب تے مرد بندے نے کہ سارے پاسے نہ پورے کر لے دولتاں ویکھ کے کاروبار کر کے تے میرے تو غافل نہیں ہوئے اس کے باوجود بھی نمازاں عبادتاں اور زکوٰۃ اور ذکر الہی یخافون یوما دنیا دا کام بھی کرتے نے تے آخرت دی تیاری بھی کر رہے نے اس دن تو ڈردے نے وہ مرد بندے اللہ دے نزدیک مرد بننا ہے کہ سارے کام رب فرماندا دیکھو آ رہے مرد جنہاں نے دنیا دا کام بھی سنبھالیا ہوا ہے سارا کاروبار نے انہاں دے بڑے وڈے بزنس مین تجارت اور اس کے باوجود یہ سارا کچھ کر رہے ہیں یخافون یوما اس دن تو بھی ڈردے نے اس دن دی تیاری چ اس دن دی فکر اچ نے تتقلبو جس دن اس دی ہولناکی دی خوف دی وجہ تو فیہ القلوب والابصار اکھاں تے دل جڑے نے پلٹ جان گے ہولناکی ویکھ کے تے دل جڑے نے وہ باہر آون نو کرن گے دل جڑا ہے خوف زدہ ہو جائے گا ڈریا ہوئے گا بندہ ایسا ہو دن ایسا خوفناک دن ہے لِيَجْزِيَهُمُ اللَّهُ أَحْسَنَ مَا عَمِلُوا وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ وَاللَّهُ يَرْزُقُ مَن يَشَاءُ بِغَيْرِ حساب اللہ تعالیٰ اس دن تاکہ انہوں نے اللہ تعالیٰ جزا دے انہوں دے احسن عمل دی انہوں دے اعمال صالحہ دی نیک اعمال دی
وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ تے اللہ تعالیٰ تے اپنے فضل نال اور زیادہ عطا فرمائے گا۔ انہاں بندیاں تے رب بڑا ہی راضی ہے، انہاں نوں اُنّا نہیں ملنا جنّا انہاں نے کیتا، فرما میں تے راضی بڑا، میں انہاں نوں اور زیادہ دیواں گا انعامات۔ جنہاں نے امتحان دے اندر کامیابی حاصل کی، دنیا دے اندر رہ کے آخرت نوں بھی سنواریا تے دنیا دے کام بھی سنبھالے، سارے انہاں نے وہ پورے کیتے، کاروبار، تجارت، روزگار اپنا چلایا ہوا ہے، اور نمازاں دے، ذکر الہی دے، اور خوف الہی، آخرت دی فکر، اور سخی بندے نے کماؤندے بھی نہیں تے رب دے راہ تے دیندے بھی نہیں۔ ایسے بندے واللہ یرزق من یشاء بغیر حساب، جنہاں نوں اللہ تعالیٰ چاہتا ہے بڑا ہی بے حساب رزق دیتا ہے۔ اگر بے حساب رزق لینا ہے، کثرت نہ روزی، تے پھر کام کی کرنا ہے؟ رب فرمایا اس رزق کچو اللہ دے راہ چ دینا بھی ہے، تے پھر رزق بڑھتا جائے گا۔ نمازاں دی پابندی اور ذکر الہی، ایسے بندے جڑے نے جنہاں کام سنبھالیا تے نال 5 وقت دی نماز بھی سنبھالی ہوئی ہے، تے سخی بندے نے۔ اخیر تے رب کی فرمایا یرزق من یشاء بغیر حساب، یہ اشارہ دے رہا ہے کہ انہاں نوں جڑا رزق اللہ نے دینا ہے وہ بغیر حساب بہت زیادہ رزق اللہ عطا فرمائے۔ غفلت کی چیز ہے، اس دے متضاد کوئی غفلت ہے۔ جڑے بندے اپنے دنیا دے کماں چ پے کے آخرت نوں بھول جاندے نے، جڑے بندے اپنے دنیا دے کماں چ پے کے اللہ دے ذکر تو دور ہو جاندے نے، نماز تو دور ہو جاندے نے، وہ ہے غافل، انہوں غافل آکھیا جاندہ ہے۔ تے جیڑا بندہ غافل نہ ہوئے وہ مرد بندہ ہے، تے غافلاں دا انجام ایڈا برا ہے، ایڈا برا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا اسی وجہ تو ذالک بانہم، سورۃ نحل دے اندر 107 نمبر آیت دے اندر اللہ تعالیٰ نے فرمایا اسی وجہ تو ذالک بانہم مستحب الحیات الدنیا علی الآخرہ، وہ بندے انہاں دی بڑی بری حالت، ناکام اور آخرت دے سزا اور ناکامی دا جڑا ہے وہ کی وجہ ہے کہ انہوں نے دنیا دی زندگی نو محبت اتنی کیتی کہ آخرت دی محبت نالوں بھی زیادہ آخرت تے ترجیح دیتی انہوں نے دنیا نو۔ وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ، ایسے کافر لوگ جڑے نے انہوں نے اللہ تعالیٰ ہدایت نہیں دیتا۔ أُولَٰئِكَ الَّذِينَ طَبَعَ اللَّهُ عَلَىٰ قُلُوبِهِمْ وَسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ، ایسے لوگ جڑے آخرت نو ترجیح دیندے نے دنیا دی زندگی تے، دنیا نے ترجیح دیندے نے آخرت دی زندگی تے، اور دنیا دے کماں چ اتنے مستغرق نے، اتنے محب نے کہ آخرت دی تیاری نو بھول گئے نے، اللہ دے ذکر تو منہ پھیر لیا، جنہاں نمازاں چھڑ دتیاں نے، میرے احکامات انہوں نے پسے پشت ڈال دیتے نے، کوئی دھیان ہی کو نہیں اس پاسے، دنیا دی طرف ہی لگے ہوئے نے، دنیا دی طرف دوڑو دوڑو، پکڑ لو سارے کاروبار، کام سنبھال لو سارے، تنا نماز دی فکر ہے، تنا اللہ دے راہ چ دیندے نے۔ ایسے جڑے لوگ نے فرمایا وَأُولَٰئِکَ هُمُ الْغَافِلُونَ، غافل انہاں دے دل تے، اولئک الذین طبع اللہ علی قلوبہم وسمعہم وابصارہم، دلاں تے، کناں تے، اکھاں تے مہراں لا دتیاں نے، وہ ہدایت نہیں حاصل کر سکتے، نہ انہاں نوں حق بات دی سمجھ آنی، نہ توفیق ملنی نماز دی، اللہ دی عبادت دی، اللہ دے ذکر دی۔ یہ بڑی آزمائش ہے بڑی، جڑا بندہ اس آزمائش تے پورا اتر جاوے، جڑا بندہ عبادت گزار بھی ہے، بزنس مین بھی ہے، ایسے بندے جڑے نے وہ مرد بندے نے، اللہ تعالیٰ فرمایا کتنے مرد بندے نے کہ سارا کچھ ہی سنبھالیا ہے۔ اور غافل کون نے؟ ایسے بندے جڑے دنیا دی زندگی نو آخرت دی زندگی تے ترجیح دے رہے، تے آخرت دی کوئی فکر ہی کوئی نہیں، وہ بیوقوف بندے تے ناکام بندے۔ غفلت دے تو پتہ چلتا ہے کہ غفلت آکھیا کنوں جاتا ہے، جڑا بندہ آخرت نو بھول جاوے تے دنیا دی طرف دوڑیا رہے، وہ غافل ہے، اور اس کا بڑا ہی بڑا نقصان ہو رہا ہے۔ آخرت دی جڑی تیاری ہے وہ تو اس دی رہ گئی، بڑا بڑا نقصان ہویا ہے۔
اللہ تعالیٰ نے اس کے متعلق فرمایا ہے ان اللہ زینا، وہ لوگ، بے شک وہ لوگ، سورۃ یونس سے آیت نمبر 7 کے اندر فرمایا بے شک وہ لوگ لا یرجون لقاءنا وردوا بالحیات الدنیا، وہ لوگ جڑے اللہ دے نال ملاقات دی جنہاں نوں امید یقین خیال ہی کوئی نہیں ہے، اور اس دنیا دی زندگی تے بڑے ہی راضی نے، بڑی عیش و عشرت اس دنیا دی، اس تے بڑے خوش نے، وَاطْمَأَنُّوا بِهَا، اور بڑے مطمئن نے، وَالَّذِينَ هُمْ عَنْ آيَاتِنَا غَافِلُونَ، ایسے لوگ ساڈیاں آیاتاں تو غافل ہیں، انہوں نے کوئی نظر نہیں آ رہا کہ سارا کچھ نظام تقدیر، نظام قدرت، موسماں دا بدلنا، سورج دا ڈھلنا، چاند دا نکلنا، سارے نظام چل رہے ہیں، ساڈے کول جو کچھ بھی ہے، جو کچھ ساڈے کول جائیداداں نے، زمیناں نے، پہلے کنہاں کول ہن، ہن اسی قبضہ کیتا ہے، ساڈے تو بعد کنہاں کول ہون گیاں، اس تو بعد کنہاں کول ہون گیاں، یہ تے ہمیشہ انہاں تے قبضہ گروپ چلدا ہی آ رہا ہے، کدی کسی دے قبضے چ کدی کسی دے، اسی کو آخرت دی تیاری کریے، جڑے پچھلے ساڈے واقعے نے اس پاسے دھیان کریے، پر میں یہ لوگ غافل لوگ نے جڑے دنیا تے بڑا ہی راضی نے تے دنیا دی جائیداداں تے بڑے خوش نے، فرمایا ایسے لوگ اولئک مأواہم النار، جڑے آخرت دی تیاری نو بھول گئے، انہاں دی ٹھکانہ، انہاں دا پھر ٹھکانہ دوزخ ہے، بما کانوا یکسبون، کیونکہ انہاں دے عمل جڑے نے بہت ہی برے نے، انہاں نے برا کام کمایا۔ غفلت اس نو آکھیا جاتا، یہ چیز ہے جڑی ہے کہ آخرت نو بھول جانا اور دنیا نو جڑا ہے ترجیح دینی، یہ ہے غفلت اللہ دے نزدیک، اور اللہ دے نزدیک مرد بندے اور اللہ دے نزدیک کامیاب بندے او لوگ نے، رجال او مرد نے، لا تلہیہم تجارت، تجارت کاروبار بزنس ہون دے باوجود او غافل نہیں ہیں میرے تو، ولا بیع، انہاں دی خرید و فروخت تو انہاں نو غافل نہیں کر رہی، عن ذکر اللہ، اللہ دے ذکر تو، وَإِقَامِ الصَّلَاةِ، نماز تو، نماز دی پابندی تو، وَإِيتَاءِ الزَّکَاۃ، اور وہ زکوٰۃ بھی ادا کرتے ہیں۔ ایسے لوگ جڑے نے یخافون یومن، اور اللہ قیامت تو ہر وقت ڈرن والے، پھر آپ فرما واقعی وہ دن وہ ہے تتقلب فیہ القلوب والابصار، جس دن دل جڑے نے باہر آون گے، پلٹ پلٹ کے باہر آون گے خوف دے نال کہ کی بن جائے گا ہمیشہ والی زندگی، کہ اسی تے پچھلی زندگی نو ترجیح دیندے رہے تو بن کی گیا۔ فرمائے غافل لوگ جڑے نے انہاں دا انجام بہت ہی برا ہے، اور اصل تجارت دے بارے چ اللہ تعالیٰ نے فرمایا ان الذین، اصل تاجر ہو بندے بڑے بزنس مین ہو، اصل تجارت ہو، تجارت اصل ہے کی شے، فرمایا ان الذین، وہ لوگ یتلون کتاب اللہ واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیہ یرجون تجارتا لن تبور، ایسی تجارت وہ کر رہے ہیں جس دے اندر کدی بھی گھاٹا آ سکتا ہی نہیں، وہ لوگ وڈے تاجر نے، وڈا کاروبار انہاں دا یہ ہے جو کتاب اللہ دی قرآن پڑھتے نے، نماز دے پابند نے، اللہ دے راہ چ خرچ کرتے نے، سرم علانیہ خرچ، کدی پوشیدہ تے کدی علانیہ، جتھے علانیہ دی لوڑ علانیہ کرتے ہیں، جتھے پوشیدہ دی لوڑ ہے، کوئی اگلا بندہ پشیمان نہ ہوئے، اس نے محسوس ہی نہیں ہون دیندے جو بندے نو دینا آوے کہ میں نہیں دیتا، میں تے تینوں فلانے دیتا ہے، حاجی صاحب ونڈی آئی زکات تے وہ میرے کتھوں بجا تو دے آ، ایسے بندے بھی ہیں جڑے بندہ بندے نو دیندا تے پتہ ہی کوئی نہیں دیتا کنے، فرمایا جتھے یعنی جتھے لوڑ ہے اعلانیہ دیو، اتھے اعلانیہ دیو تاکہ کسی اور نو بھی پتہ لگے تو وہ دیوے وہ بھی آ، ریس کیوں پاؤنی ہوئی، تے جتھے چھپن دی لوڑ ہے اتھے بندہ چھپے، یہ بندے دی دنائی رب ویکھدا ہے، بلا یہ سیاڑا ہے کہ یہ دنائی نال کام کر رہے، فرمایا ایسے بندے جڑے آ کام کرتے ہیں، آ ہے تجارت، وڈی تے ہے ہی تجارت ہے، یہ دنیا جڑی آخرت دی کھیتی ہے نا، یہ کاروبار ہے آخرت دا کرنا ہے، جڑا بندہ آخرت دی تیاری، آخرت دا کاروبار کرے گا تو وہ آخرت دے کارخانے لائے گا، اتنے وہ اپنے کام، اپنی تجارتاں وہ
وہ کوئی ایسا کرے گا جڑا ایصال ثواب جاریہ ہوئے، صدقہ جاریہ کہ میرے تو بعد بھی چلتا رہے گا، اس تجارت ہی جی کرنی ہے۔ تو فرمائیو جی تجارت رب فرمایا ایسی تجارت ہے کہ اس کے اندر کبھی بھی گھاٹا نہیں آئے گا۔ اور جیڑی تجارت ہے پھر دوسری تجارت کہ وہ بندہ تجارت تے کر رہا ہے، دنیا دے بڑے کاروباروں سنبھالے ہوئے نے، لیکن اس کاروبار نے بیڑا اس کا ان کر کے غرق کیتا ہے کہ آخرت نہیں بھول گیا ہے، رب کے ذکر تو ہی دور ہو گیا ہے، نہ نماز تے نہ روزہ تے نہ ذکر تے نہ آخرت دی فکر۔ ایسا بندہ جڑا ہے فرمایا الہاکم التکاثر، بندے نو ہلاک کر دیتا ہے، غافل کر دیتا ہے مال و دولت کی کثرت، اس نو اللہ تعالیٰ اور زیادہ ہوس ہرس دیندا ہے کہ لے پھر دوڑ نو ہور چوکھا کٹھا کر۔ فرمایا ایسا بندہ جڑا ہے الہاکم التکاثر، کثرت مال ہوس ہرس نے اس نو آخرت تو غافل کر دیتا ہے۔ حتی زرتم المقابر، ایسے بندے جڑے نے اللہ تعالیٰ پھر انہوں نے اس طرح یعنی اللہ تعالیٰ دی یعنی انہوں دے نال دھوکھا ہو جاتا ہے، پھر وہ تو کٹھی کرتے پے نے دنیا تے ایسا دھوکھا ہوتا ہے کہ پھر دنیا راہ اتنے جاندی آؤ گئے قبر دے وچ جا وڑے۔ حتی زرتم المقابر، وہ سارے جتنے بھی ڈھیر خزانے کٹھے کردے جا وڑتے قبر، وہ سارے اتنے رہ گئے تے روتے جاندے نے۔ بخاری شریف دی حدیث پاک ہے کہ میت نو تسی لے کے جا رہے ہو تے جڑی ایسی غافل میت ہے جنہیں اگاں تیاری کو نہیں کیتی، اس تے وہ دن اتنا دکھی دن ہے، تسی روندے جاندے ہو یا تسی جڑا ہے اس نو چاہ کے لئی جاندے ہو تو بڑے ہی حال دوائی پا رہا ہے۔ جتنا خطرناک اور ہیبت ناک دن ہوندے تے، جتنا وہ فکر مند تے اپنی غفلت دا اس نو جتنا اس نو نظر آ رہا ہے سارا کچھ کہ ہر شاید رہ گئی اتنے یہ بنیا کی میرے نال، یہ لئی کتے جاندے نے مینوں ہمیشہ واسطے چھڑ کے آ رہے ہیں، وہ ہمیشہ دی زندگی ہے۔ فرمایا حتی زرتم المقابر، تسی قبر نو جا وڑتے ہو، کلا سوف تعلمون، ہرگز نہیں یہ مال و دولت دی جڑی یہ ہوس ہرس تانوں کوئی کام نہیں آئے گی، ہرگز کوئی فائدہ نہیں، ان قریب تسی جان لو گے کہ کرنا کیا تے کیتا کی۔ ثم کلا سوف تعلمون، رب پھر دوبارہ فرما رہا ہے ہرگز نہیں تانوں بچائے گی دولت، مال و دولت ہرگز نہیں استمرار، یہ تواڈے کوئی کام نہیں آئے گی، اور تسی جان لو گے کرنا کی ہے تے کردے کی رہے ہو تو تسی غافل ہو گئے ہو، آخرت کی تیاری کو نہیں کیتی۔ فرمایا ایسے لوگ جڑے آخرت تو غافل، رب دے ذکر تو غافل، رب دی عبادت تو غافل، کہ دنیا دے بزنس مین بڑے وڈے تاجر تے کاروبار تے نوکریاں بڑیاں وڈیاں، فرمایا جنہ رب تو منہ موڑ لیا، رب دے ذکر تو رب دی عبادت تو دور ہو گئے، آخرت دی تیاری تو دور ہو گئے، وہ نے غافل تے پھر وہ جان لون گے جس لے قبر چ بڑے، پھر انہوں دا علاج کی ہونا ہے کلا لو تعلمون علم الیقین، ہاں کاش کر ہن کاش تینوں ہاں یقین آ جاندہ، اس وقت تو اس گل تے یقین کردا، جڑی یقین ہے تینوں مردیاں بھی کو نہیں نظر آئے کہ یقین ایڈی پکی گل کہ مر جانا ہے سارا، پتہ تینوں بھی آ کہ رہنا کوئی نہیں، کہ اس دن کوئی بھول ہے کسی کو کوئی غفلت ہے، تینوں اس وقت یقین آندا کہ مرنا ہے، مرن تو بعد کچھ ہے اگا، اس کی تیاری کرنی ہے، یقین اس وقت کرنا۔ لا ترون الجحیم، چل ہن دوزخ ویکھ جا، لا ترون الجحیم، تم دوزخ کو ضرور دیکھ کر رہو گے، ہن ویکھ دوزخ جا کے، آہی تیرا علاج، تینوں اس غفلت نے ایتھے لیا کے سٹے اس دوزخ۔ ثم لترونها عین الیقین، تینوں ہن یقین جڑا جس گل دا یقین کرنا ہا کیتا کوئی نہیں، لے ہن تے یقین آ گیا ہی نا، اس گل دا کوئی نہ یقین تینوں کہ اگے کی شے ہے، اگے کرنا کی ہے، کہ سارا کچھ سنیا ہوا آپا، جنت دوزخ دا سارا سانوں پتہ ہے، لیکن یقین کوئی نہیں، فرمایا ہن تے یقین آیا ہی نہ مر کے۔ ثم لا
लतुसअलुन्न यौमइज़िन अनिन नईम। उस दिन तुसी जरूर जरूर हिसाब किताब सवाल होने ने तुहाडे कोलों, पूछा जाएगा रब दियां नेमतां दे मतलब। हाँ भाई तू तो बड़ा वड्डा बिजनेसमैन आ, तेरे कोल तो दौलतां बड़ियां ने, छड्ड भी तू उत्थे आया तो हिसाब भी देना है, कब्जा भी कोई नहीं उन्हां दौलतां ते, हुण हैन भी कोई नहीं वो दौलतां। रब आखना जिहड़ियां तेरे कोल नहीं है हिसाब तो उन्हां दा ही लैना है, उन्हां जो देना भी हाँ रब दे राह ते। और जिवें मैं तुहानूं कल नहीं एक वाकया सुनाया जुमे ते, एक बंदा ते वो ट्राला लददा पिया ते नौकर नुकर ते आप बैठा है मंडी ते, मैं चला गया उहदे कोल, मैं इहनूं आखना उशर ना लद्दी, मैं इहनूं आख्या उशर ना लद बई, तू जो इतना ट्राला लद लिया है इहदे च उशर ना लद्दी, वो कढ़ दे बाहर। वो तो परेशान हो गया कि मैनूं ये ढक्कन आ गया उशर विचों कढ़, मैं उहदा इरादा मैं लदना ही लदना है, मैं नहीं देना रब दे राह ते। मैं कहनी उन्होंने काट दे, तेरे वास्ते लदना जायज़ नहीं है, बेचना जायज़ नहीं। हुक्म है कि जिसले तुसी तैयारी कर लवो उसले उसनूं बाहर कड्डो, बाकी तुहाडी उसनूं लद्दो तो भावें लै जाओ तो जो मर्जी करो, उसनूं इत्थे कड्डो बाहर, उसे दिन ही कड्डो, यौमा हिसादिही, उस दिन कड्डो उसनूं। मैं क्या उन्होंने ना लद्दी, परेशान हो गया। ये सारे नाल इवें हुंदा है, सारे परेशान हो जाते हो तुसीं, जिसले 20 मणा चों 1 मन कड्ढना पै जाता है। रब फरमाया तेरे को पूरा पूरा हिसाब लेना है, हिसाब उसका लेना है जेड़े हाथ खाली छड़ के जाना है। उस कंदरे आजम आ ना, बड़ी उस हुकूमत ते बड़ा वड्डा बादशाह ते मरन लग्या की आके मरिया कि मेरे हाथ जेड़े ने बाहर कफन तो कट देवे, लोग देखन के खाली हथी है, शायद कोई नाल जांदी पई, दुनिया दे दौलतां इत्थे छड़ दित्तियां, सारा वड्डा बादशाह मैं सारे पासे मेरी हुकूमत, लेकिन हाथ खाली जांदे पे। रब फरमाए इनका ही हिसाब लेना है मैं, जिहड़ी हर शय छड़ दी, तू गाफल रहा है तो तेनों धोखा एडा मिलिया, तेरे कोल कोई शय भी नहीं रही, हर शय इत्थे रह। रब फरमाए मरे 2 बंदे ने, इतना काम उन्हें दुनिया का संभालिया होया है, बड़े बड़े कारोबारी ताजर, बड़े बड़े बिजनेसमैन ने, लेकिन वो फिर भी नमाज पढ़ रहे हैं तो रब दे राह ते दे भी रहे हैं, वकीली भी नहीं कर रहे कसरत रिज़्क नूं देख के, और वो अल्लाह के जिक्र तो गाफल भी नहीं है ते और आखिरत की तैयारी की फिक्र च लगे हुए। पर मैं वो मर्द बंदे ने जिहड़े गाफल नहीं होए।